السلام علیکم۔ اج نا مینوں گل فلسطین دا ویکھ کے نا، حالات تے واقعات ویکھ کے اک گل چیتے آئی اے، تے میں سوچیا بھئی تہانوں ساریاں نوں دساں بھئی اللہ پاک جدوں مدد کردا تے کس طرح کردا۔ بادشاہ جیہڑے نیں ہوندے نیں، ایہناں دے شوق بڑے عجیب ہوندے نیں۔ اک بادشاہ نوں شوق آ گیا بھئی میں اپنا محل کافی وڈا بنا دیاں۔ اوہ نقشہ نقشہ بنوایا تے اوہدے وچ اک غریب مائی سی تے اوہدی ککھاں دی کلی آ گئی۔ بادشاہ نے اپنے بندے گھلے بھئی اس مائی نوں آکھو بھئی ایہہ ککھاں دی کلی چھڈ کے چلی جاوے، اسیں محل بنانا تے ساڈے محل دے وچ آؤندا۔ مائی نے نہ چھڈیا۔ وزیر مشیر گئے، اوہناں نوں وی جواب دے دتا مائی نے۔ اخیری بادشاہ سلامت خود چلے گئے۔ بادشاہ جدوں گیا تے بادشاہ نوں آکھیا، "پیسے لے لے۔" مائی نے آکھیا، "بادشاہ، گل سن میری، توں اس ریاست دا مالک ایں، توں بادشاہ ویں، میرے اولاد ہے کوئی نہیں، خاوند میرا فوت ہو گیا، میری تھوڑی جیہی زندگی رہندی اے، میں وڈیری آں، مینوں ایہدے چ گزار لین دے، جدن میں مر گئی اپنا محل بنا لویں۔" بادشاہ نہ منیا۔ مائی نے آکھیا بھئی میرے پیو نے ٹرن لگیا مینوں گھروں ایہہ وصیت کیتی سی بھئی توں چلی ایتھوں ویں، اس گھر چوں تیرا جنازہ اٹھنا چاہیدا تے میری زندگی گزار لین دے۔ بادشاہ اودوں وقتی طور تے چلا گیا۔ بادشاہ نے جا کے اپنے سپاہیاں نوں حکم دتا بھئی ایہہ مائی جدوں گھروں باہر نکلے نا، ایہنوں آکھنا کجھ نہیں تساں۔ جدوں نکلے تے واپس آؤن توں پہلے اوہدی ککھاں دی کلی ڈھاہ دینی اے، ایہدا ختم کر دینا گھر۔ اوہ بادشاہ دا حکم سی، اوہناں وی اسے طرح کیتا۔ جدوں مائی واپس آئی نا، تے آؤندیاں نوں سارا گھر ختم کرتا سی۔ مائی کتے باہر کم واسطے گئی سی۔ مائی نے جھولی چک کے اللہ پاک اگے دعا کیتی۔ اوہنے کہیا، "ربا، گل ایہہ بھئی باہر سامان سودا لین واسطے میں گئی ساں، تیری ذات تے ایتھے موجود سی نا، توں میرا وارث ایں، توں ایتھے موجود سیں، تیرے ہوندیاں میرا گھر ایہناں ڈھاتا، توں ڈک وی نہیں سکیا ربا ایہناں نوں۔" اللہ پاک نے فرشتیاں نوں سد کے آکھیا، "جاؤ، اس بستی پوری نوں برباد کر دیو۔" زلزلہ آیا، تاریخ گواہ ہے کہ اوہ بستی برباد ہو گئی۔ ایہہ صرف جیہڑا فلسطین تے ظلم ہو رہیا نا، میرا اللہ پاک اک سیکنڈ چ روک سکدا اوہنوں۔ صرف تیرا تے میرا ویکھیا جا رہیا وے کہ مسلمان مسلمان واسطے کنا کو اٹھدا ہے، کنی کو آواز بلند کردا ہے تے کنا کو اوہناں دا ساتھ دیندا ہے۔ باقی میرے اللہ پاک نے چاہنا ہے، انشاءاللہ جلد ایہہ اسرائیل ناجائز ریاست ہے، ایہہ ختم ہو جانی ہے۔ فلسطین جیہڑا وے اوہ اسلام دا اک اچھا گہوارہ امن بن کے ابھرے گا انشاءاللہ۔ اللہ پاک ایہناں مسلماناں دی حفاظت کرے تے ایہناں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ باقی میری دعا ہے، ہسدے رہو تے وسدے رہو۔